فرمائیں محترم جناب قاری محمد عثمان جمیل صاحب۔ للہ لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربی زدنی علما ربی زدنی حلما ربی زدنی فہما ربی زدنی فہما ربی زدنی عملا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون آمنت بالله صدق الله العظیم الف ایک یاری سچے رب والی تے باقی یاریاں سب خواریاں نے تے قلب جیا نہیں ورد کوئی جدے وچ حقیقت ساریاں نے تے جنہ رب دے راہ بولا دیتے انہاں جتیاں بازیاں ہاریاں نے عثمان جھوٹا اے جگ سارا کلے اللہ دیاں سچیاں یاریاں نے تے کریے شکر اللہ دا ہر ویلے جننے سانو انسان بنا چھڑیا او کیتے موسیٰ نبی کیتے عیسیٰ نبی سانو سوہنا محمد عطا چھڑیا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی ہے خالق بھی ہے داتا بھی رازق بھی ہے علی کل شیء قدیر بھی ہے فعال لما یرید بھی ہے درود و سلام سید الاولین والآخرین سید العرب والعجم سیدنا جناب محمد رسول اللہ ایک دفعہ سارے درود پڑھو صلی اللہ، پھر ذرا سارے درود پڑھو صلی اللہ
علیہ و آلہ وسلم دی ذات ایک دسے ہو اللہ سبحانہ و تعالیٰ دا فضل و کرم ہے۔ اللہ تعالیٰ نے اس گئے گزرے دور اندر سانو اس مقدس جگہ تے آن دی توفیق نصیب فرمائی ہے۔ دعا کرو اس مقام تے مل بیٹھنا سونا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ پھر کیا دعا میں زیادہ لمبا چوڑا بیان نہیں، انتہائی مختصر انشاءاللہ بیان ہوئے گا۔ میں 5 منٹ تو بریک مار انشاءاللہ شروع کراں گا تے 30 منٹ تے انشاءاللہ بریک بج جائے گی۔ پورا آدھا گھنٹہ انشاءاللہ گفتگو ہوئے گی، سنو گے نا انشاءاللہ توجہ پکی گل ہے۔ اللہ اتنے بیٹھنا قبول فرمائے۔ محترم مولانا قاری عمران صاحب حفظہ اللہ تعالی، اللہ تعالیٰ قاری صاحب دی دینی خدمات اپنی بارگاہ اندر قبول فرمائے اور اس مسجد اور مدرسے نو اللہ قیامت تک آباد فرمائے اور جلدی جلدی پایا تکمیل تک پہنچائے۔ پھر کیا دعا مینوں پتہ لگیا ہے کہ باول نگر تو جڑے اگے لوگ نے نا انہاں دی آوازاں بڑیاں سونیاں نے، ہن تسی سناؤ گے تے پھر ہی مینوں پتہ لگے گا نا کہ واقعی سونیاں نے۔ ذرا تسی بولنا ہے تھوڑا تھوڑا تاکہ میں چیک کردا رہواں کہ آواز واقعی سونی ہے کہ ایویں کیا گیا ہے۔ میں دعا کراواں تے سارے نے کی کہنا ہے؟ آمین کہو ذرا اچھی۔ تے قرآن پڑھا تے پھر کی کہنا ہے؟ ہاں تھوڑا تھوڑا میرے نال بولتے رہا جے، اللہ اتنے بیٹھنا قبول فرمائے۔ محترم بھائی سید عبداللہ شاہ صاحب حفظہ اللہ تعالی بڑا ہی جاندار شاندار خطاب فرما چکے نے۔ اللہ اس میرے بھائی دی جوانی اندر برکت نصیب فرمائے۔ محترم مولانا قاری اشرف صاحب حفظہ اللہ تعالی اس جگہ تے تشریف لے کر کے آئے۔ مولانا صاحب دا کی نام ہے؟ اے ماشاءاللہ خطیب نے تھے۔ اللہ تعالیٰ برکت نصیب فرمائے۔ میرے نا ایک حفظ اندر دوست پڑھدا سی تے انہاں بیان کرن واسطے جمعہ پڑھان واسطے ایک جگہ تے گیا، نواں جمعہ انہیں سیکھیا سی تے مسجد ایک جماعتی سن۔ وہ ٹائم نا ماشاءاللہ نا نہا دھو کے ذرا ٹوپی چھپی لے کے داڑھی نو تیل لا کے سامنے آن کے بہ گئے۔ وہ مولوی ہے نہیں سی تے لگ انج رہا سی جویں بہت بڑا خطیب تے وہ بیچارہ نواں جمعہ شروع کیتا تے پورے جمعے ڈردا رہا کہ ایک کتے بعد اندر مینوں سوال نہ کر لوے کہ جڑیاں گلاں کیتیاں نے کتھوں آندیاں کیڑی جگہ تے لکھیاں۔ تے او تقریر کیتی، جمعہ پڑھایا تے کھانا کھان لگیا کہن لگا مولانا صاحب میرے کولوں کوئی کمی کوتاہی ہوگی تے مینوں معاف کر دیا جے، میں نواں جمعہ سیکھیا۔ تے انہیں کہا جی جو تو بیان کیتا ہے یہ کسے گل دا مینوں پتہ ہی نہیں سی تے میں تے قرآن بھی صحیح طرح نہیں پڑھ سکتا۔ انہیں کہا میں تے پورے جمعے تہاڈے تو ڈردا رہا کہ ایک پتہ نہیں کہڑے مدرسے دے فارغ نے تے کتے غلطی نہ کر دین۔ تے ماشاءاللہ اگر بھائی مولوی نہیں تے مولویاں والا پورا ماشاءاللہ سٹائل ہے۔ اللہ تعالیٰ اس میرے بھائی دی جوانی اندر برکت نصیب فرمائے۔ پھر کیا دعا جن نے تسی دو سباب تشریف لے کر کے آئے ہو، اللہ تہاڈا آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میں تہاڈے سامنے چند منٹاں دے اندر کو 2-4 ایسے گناہاں دا ذکر کراں گا جنہاں گناہاں دی وجہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے انسان دی نہ اللہ نفلی عبادت دا مل پاندا ہے تے نہ اللہ فرضی عبادت دا مل پاندا ہے۔ ساری زندگی بندہ نیکیاں کردا رہے تے قیامت والے دن انہاں نیکیاں دا مول ہی نہ پوے تے بولو نیکیاں کرن دا فائدہ ہونا؟ سارے بولو۔ پھر او گناہ میں ذکر کراں گا تے انشاءاللہ چھڈو گے نا سارے؟ اللہ چھڈن دی توفیق نصیب فرمائے۔ اگر گناہ نہیں کر رہے تے اللہ کولو استقامت دی دعا کرنی تے اگر ساڈے اندر وہ گناہ موجود نے تے اللہ کولو عمل دی دعا کرنی، اللہ چھڈن دی توفیق عطا کر دے۔ اے اللہ دا گھر مسجد اسے مقصد واسطے
اللہ دی توفیق نال مولانا قاری عمران صاحب حفظہ اللہ تعالی بنا رہے نے کہ ایتھے لوگاں دی تربیت کیتی جائے، لوگاں نو سیدھے رستے وال بلایا جائے۔ اور میرے عزیز دوست بزرگو، یہ مسجد بنان والا عمل، مدرسہ بنان والا عمل کوئی عام عمل نہیں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث سنن دارمی دے اندر نبی پاک دے صحابہ مسجد نبوی اندر نماز پڑھ دے سن تے اندھیرا بڑا سی، روشنی دا انتظام نہیں سی۔ مغرب دی نماز پڑھ کے تے نبی پاک دے صحابہ گھر چلے گئے، اللہ دے نبی بھی گھر چلے گئے تے حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ نبی پاک دا صحابی ہے، انہوں نے کفیت ویکھی نا تے ملک شام دا سفر کر کے اتھوں دیوے خرید کے لے کے آئے۔ کی لے کے آئے؟ کندیلاں خرید کے لے کے آئے، جنہوں اسی پنجابی اندر رسیاں گئے نے۔ مغرب دی نماز پڑھ کے صحابہ گھر چلے گئے، اللہ دے نبی بھی گھر چلے گئے تے نبی پاک دے صحابی نے وہ دیوے روشن کر کے تے مسجد نبوی اندر لگا چھڑے۔ عشاء دی نماز دا ٹائم ہویا، اللہ دے نبی تشریف لے کر کے آئے، صحابہ بھی تشریف لے کر کے آئے۔ نبی پاک نے مسجد روشن ویکھی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسجد نو کنے روشن کیتا ہے؟ فرمایا تواڈے صحابی حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ نے کیتا ہے۔ نبی پاک نے قریب بلایا تے اللہ دے نبی اینے خوش ہوئے، سونے نبی نے دو گلاں کیتیاں، بولو کنیاں گلاں؟ سارے بولو کنیاں گلاں؟ دو گلاں کیتیاں کہ تو اللہ دا گھر روشن کیتا ہے، اللہ تیرا اے جہان بھی روشن کر چھڑے، اللہ تیرا اگلا جہان بھی روشن کر چھڑے۔ اور دوسری بات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پتہ کیڑی کیتی؟ فرمایا تو اللہ دا گھر روشن کیتا ہے، میرا اینا دل خوش ہویا ہے، اینی میری طبیعت راضی ہوئی ہے، اگر آج میری کوئی بیٹی باقرہ ہوندی، باقرہ کہندے نے کواری لڑکی نو، اگر آج میری کوئی بیٹی باقرہ ہوندی تے میں اللہ دا نبی او تیرے نکاح اندر پیش کر دی۔ اتنی بڑی گل کہی ہے جنہیں اللہ دے گھر نو روشن کیتا سی۔ سونے نبی انہیں خوش ہوئے تے جس رب دا گھر ہے وہ اللہ کنا خوش ہویا ہوئے گا۔ اس واسطے سانو کوشش کرنی چاہیے کہ کسی جگہ تے اللہ دا گھر آباد ہوئے، اللہ دا گھر بنے، اسی او دے معاون بنیے، جنہ بھی ہو سکتا ہے اپنی طرف وہ حصہ ملائیے تاکہ قیامت والے دن اس صدقہ جاریہ بن جائے۔ وہ واقعہ تے تسی سارے نے سنیا ہوئے گا کہ ایک بندے نے مسجد بنائی تے میں کلیاں بنانی ہے، کسی دا حصہ وچ نہیں پانا، تو ایک مائی نے بیلچا دیتا ہے۔ کی دیتا ہے؟ بیلچا دیتا ہے تے خواب دیکھیا انہیں، تے خواب اندر جیڑا محل اس بندے دا سی اوڈا ہی محل اس بی بی دا سی، کیونکہ انہیں ایک بیلچا دیتا ہے کدے واسطے؟ تاکہ ادنا اللہ دے گھر اندر کام کیتا جائے۔ میرے عزیز دوست بزرگو، اللہ دے ہاں قدر اس چیز دی ہے کہ جی دے اندر خلوص ہوئے، بولو کی ہوئے؟ خلوص نے ہر کام کرنا چاہیے، اللہ دی رضا واسطے کرنا چاہیے، اللہ کرن دی توفیق نصیب فرمائے۔ پھر کیا دعا میں ادھر سٹیج بڑا غلط جا لگیا ہے، سورج بھی سامنے تے اکھاں جو وج رہے ادیاں اکھاں بند ہو رہی نے تے تسی پل بول دے رہے، تسی میں سارے نظر آ رہے ہو، کہو سبحان اللہ۔ اللہ تے بیٹھنا قبول کرے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرن والے آمینہ دے لال نال پیار کرن والے دیوانیاں پروانیاں توجہ کرنا، تھوڑی آواز کھلے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمائے۔ اللہ فرماندے نے اقترب للناس حسابہم وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریہ والی بطحا بدر الدجا شمس و ضحا خیر الورا جناب محمد
मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नबी पाक अलैहि सलातो सलाम दा नाम आवे सारे मुहब्बत नाल प्यार नाल अदब नाल सोने नबी दी ज़ात ते दरूद पढ़िया जे। अल्लाह तोड़ी फसल अंदर, अल्लाह तोड़ी नस्ल अंदर, अल्लाह तोड़े रिज़्क़ अंदर, अल्लाह तोड़े माल अंदर बरकतां ते रहमतां दा नज़ूल कर दवेगा। इस वास्ते सोने नबी दा नाम आवे सारे मुहब्बत नाल दरूद पढ़िया जे। हबीबे किबरिया जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम पता है ना सोने नबी दी ज़ात ते दरूद पढ़न दा शान किन्ना आला है। मेरे नबी दे दरे दौलत एक मेरे सोने नबी दा गुलाम आया जे आके अर्ज कर दे आका जी जदों मैं घर परेशान हुंदा वां मैं अपने बच्चियां नूं छड़ के अपनी बीवी नूं छड़ के मैं तुहाडे कोल आ जाना वां मैं तुहाडे चेहरे दा दीदार करना अल्लाह मेरे सारे गम ही दूर कर दिंदा है। तवज्जो करे आजे अल्लाह मेरे सारे गम ही दूर कर दिंदा है। क्यों ना गम दूर होंदे अल्लाह ने साडे नबी नूं हुसन ही बड़ा अता कीता सी, अल्लाह ने साडे नबी नूं जमाल ही बड़ा अता कीता सी। फिर मैं शुरू अंदर तुहाडे ज़ौक नूं ताज़ा करां ते एक दो जुमले सुनावां ते तुहाडी सुस्ती दूर करावां। तवज्जो करे आजे ओए नबी दा जमाल सोना रब दा कमाल सोना नबी दा जमाल सोना रब दा कमाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना। जेड़े सोना मद ने खुल के कहो सुभान अल्लाह। कई बंदे ने इंज बैठे ने कह रहे ने सानू बार बार क्या जाएगा ना तो फिर असी बोलांगे और ना गल छड़ दियो ते जरा खुल के सारे कहो सुभान अल्लाह फिर मोहब्बत ना कहो सुभान अल्लाह। वे नबी दा जमाल सोना रब दा कमाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना बड़ा बेमिसाल सोना। ओ तके आ हुजूर नो दिल दे सुरूर नो दिल दे सुरूर नो मुखड़ा आका दा बड़ा बाकमाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना। ते हलीमा ने बड़े बड़े पुत्रा नो दुध पिलाया बड़े बड़े लाल वेखे ते नतीजा ए कड़े आए हलीमा नजारे डिठे जग दे प्यारे डिठे जग दे प्यारे डिठे ते नतीजा ए कड़े आए ओ रहमत खजाना मई ओ रहमत खजाना मई आमीना दा लाल सोना। ओ बचपन आका दा बड़ा बेमिसाल सोना बड़ा बेमिसाल सोना। सवारी ते सवार हुई जिंदगी बहार हुई जिंदगी बहार हुई तेज रफ्तार हुई जद सोने हाथ मोहार हुई जद सोने हाथ मोहार हुई मोजज़ा आका दा बड़ा बाकमाल सोना बचपन आका दा बड़ा बेमिसाल सोना। अल्लाह नबी पाक ना सच्चा प्यार नसीब कर दे। फिर क्या दुआ आओ लोगों जरा तो जो मेरी तरफ रखे आजे दुनिया दे अंदर बसने वाले लोगों मैं जड़ी बात बयान करना चाहना वा अल्लाह फरमाते ने इक तारा बलिन्नासी हिसाबुहुम व हुम फी गफलतिम मुरिज़ून।
اللہ فرماندے نے جویں جویں انسان دا وقت قریب آ رہا ہے ایک ایسا انسان نے اپنے حساب و کتاب تو غافل ہو رہا ہے، اپنے حساب و کتاب دیاں تیاریاں نہیں کردا، حالانکہ بندے نو پتہ ہے میں جانا قبر اندر، بندے نو پتہ ہے میں جانا اللہ دی عدالت اندر، پھر بھی بندہ توجہ نہیں کردا، پھر بھی بندہ خیال نہیں کردا۔ روایت صحیح البخاری دے اندر حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ ہر وقت دنیا دی فکر رکھدا ہے، میرا گھر بن جاوے، میریاں کوٹھیاں بن جان، میرے واسطے پیسہ جمع ہو جاوے، جڑا بندہ ہر وقت دنیا دی فکر رکھدا ہے اللہ اس بندے نو سزا اے دیندے نے، اللہ دے معاملات نو بڑھا دیندے نے، اللہ دے دکھاں نو بڑھا دیندے نے، اللہ دیاں پریشانیاں نو بڑھا دیندے نے، اللہ دے تمام معاملات نو بخیر دیندے نے۔ توجہ میری طرف رکھے آدے، ایک بندہ ہر وقت آخرت دی فکر رکھدا ہے، میرا مسلمانوں میری قبر بن جاوے، میرا حشر بن جاوے، میں اللہ دی عدالت اندر کامیاب ہو جاواں، اللہ سے بدلے اندر اس بندے نو جزا اے دیندے نے، اللہ دے معاملات نو سوار دیندے نے، اللہ دے دکھاں نو ختم کر دیندے نے، اللہ دیاں پریشانیاں دے اندر آسانیاں پیدا کر دیندے نے۔ دنیا دے اندر بسے والے لوگوں ہن مردی ساڈی پویں فکر دنیا دی کریے تے پویں فکر آخرت دی کریے، ایک فکر ہے دنیا دی تے ایک فکر ہے آخرت دی تے ایک فکر ہے اپنے اعمال دی۔ اگر اللہ تینوں نیکیاں کرم دی توفیق عطا کر دے، اللہ تینوں نماز پڑھن دی توفیق عطا کر دے، اللہ تینوں ذکر کرم دی توفیق عطا کر دے، اللہ تینوں مسلمانوں اپنے سامنے دعاواں کرم دی توفیق عطا کر دے، پھر ایسے گناہاں تو بچیا کر جنہ گناہاں دی وجہ تو میرے سونے نبی نے فرمائے اللہ بندے دی نہ نفلی عبادت قبول کر دے تے نہ اللہ بندے دی فرضی عبادت قبول کر دے۔ سنیا جے پہلا گناہ میرے سونے نبی نے فرمایا جڑا بندہ اللہ دی ذات نال شرک کر دے، اللہ دی ذات نال شرک کر دے، شرک کنوں آکھیا جاندا ہے جو میرے اللہ دیاں صفتاں نے، جو میرے اللہ دے اختیارات نے بندہ کسے اور نو دینا شروع کر دے، تیاں اللہ بھی دیندا ہے، پتر اللہ بھی دیندا ہے، سکھ اللہ بھی دیندے، لیکن فلاں جگہ تو جا کے سوال کریے اوتھوں بھی سکھ مل جاندے، اوتھوں بھی تیاں مل جاندیاں نے، اوتھوں بھی پتر مل جاندے نے۔ مسلمانوں جڑے میرے اللہ دے اختیارات نے اسے اور نو نہ دے آدے، اگر کسے اور نو دو گے اللہ دی ذات نال شرک کرو گے تے سونا رب پتا کی کہندے ان شرک لظلم عظیم، میں اللہ دے نزدیک سب تو بڑا ظلم شرک ہے، سب تو بڑا گناہ شرک ہے۔ توجہ میری طرف رکھے آدے مسلمانوں پہلا گناہ جڑا بندہ اللہ دی ذات نال شرک کردے نہ اللہ دی نفلی عبادت قبول کرے گا تے بولو نا اللہ او دی فرضی عبادت قبول کرے گا۔ اور ذرا دوسرا گناہ سنیا دے نبی پاک علیہ السلام نے فرمایا سونے نبی دا فرمان ہے جڑا بندہ بدعت کردا ہے دین اندر نواں کام کردا ہے، توجہ میری طرف رکھے آدے جو سونے نبی نے دے دیتا وے او دے تے راضی ہو جا، جو سونے نبی نے عطا کر دیتا دے اللہ دے سونے نبی نے سانو دس دیتا ہے او دے تے راضی ہو جا تے او دے تے عمل کریا کر۔ اور قرآن بھی اس بات دا اعلان کر رہے آدھے اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ فرمان دینے اطاعت کرو میں اللہ دی تے اطاعت کرو میرے رسول دی، اطاعت کرو میں رحمان دی، اطاعت کرو نبی سلطان دی۔ اللہ سنیا اطاعت کیویں کرنی ہے، اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ اللہ فرماندے نے جو سونا نبی دے دوے انہوں تو سے لے لو تے جتھوں سونا نبی روک دے وے اوتھوں تو سے روک جاو۔ اللہ سنیا جو سونے نبی نے دینے اسیو لے لینا وے تے جتھوں روکنے اسیو تو روک جانا وے۔ اللہ دے نبی دا ہر آرڈر مننا کس واسطے، ہر حکم مننا کس واسطے۔ اللہ فرماندے نے دنیا دا ہر بندہ غلطی اندر چوک مسلمانوں غلط گل کر سکدا ہے، جھوٹ بول سکدا ہے،
لیکن میرا سونا نبی گل اندر بولو گلتی کردا گل اندر جھوٹ بولدا کیوں وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی جو سونے نبی دا دل کہندے اللہ دے نبی او نہیں کہندے بلکہ جو سونا رب کہندے میرے سونے نبی نے اوہی حکم جاری کیتا ہے اوہی آرڈر جاری کیتا ہے اس واسطے سارے در چھڑ کے میرے سونے نبی دی منن والا بن جاؤ نبی پاک دی گل دی عزت کرنے والا بن جاؤ نبی پاک دی گل دا احترام کرنے والا بن جاؤ پھر محبت والی میں تینوں گل سناواں او دل جان جی دے نا لاؤنا اے او دا نام محمد سونا اے کئی بندے سر ہلا رہے نے قاری صاحب تسی ٹھیک کہہ رہے ہو میں واقعی ٹھیک کہہ رہا ہوں پر سر گھٹ لاؤ تے زبان بہت ہی لاؤ ذرا کہو سبحان اللہ اچھی کہو سبحان اللہ کہو گے تے اللہ انشاءاللہ جنت درخت لا دے گا ذرا محبت نہ سارے کہو سبحان اللہ او دل جان جی دے نا لاؤنا اے او دا نام محمد سونا اے او دا نام محمد سونا اے انج رکھے عرب نے نا چن کے پیا کمب دا براق ویتاں سن کے پیا کمب دا براق ویتاں سن کے او دے ورگا بلا کوئی آنا اے او جی دا نام محمد سونا اے اللہ نبی پاک نہ سچا پیار نصیب کر دے توجہ کریا دے ایک بندہ مسجد آیا ہے انہیں آ کے سونا وضو بنایا ہے بولو کی کیتا ہے سونا وضو بنایا ہے سنت دے مطابق وضو بنایا ہے ارادہ بھی ادا نماز والا کھڑا بھی مسجد اندر سب تو پہلے آ کے انہیں قیام کیتا ہے اس تو بعد کی کرنا سی رکوع کرنا سی بولو کی کرنا سی رکوع کرنا سی انہیں رکوع نہیں کیتا سیدھا سجدے اندر چلا گیا سجدے چ اٹھے ہے تے دوبارہ پھر انہیں رکوع کیتا ہے تے دوبارہ قیام اندر آ گیا ہے سمجھدار بندے بیٹھے ہو او دی نماز قبول ہو جائے گی بولو وضو بھی ٹھیک ہے کھڑا بھی مسجد اندر ارادہ بھی نماز والا تے نماز کیوں قبول نہیں ہوئے گی سمجھدار بندے کہن گے کہ اے دا جڑا نماز والا طریقہ ہے نا وہ ساڈے نبی والا نہیں اے ہوئی گل میں تانوں دسنا چاہنا وا جتنا مرضی بڑا عظیم بندہ کام کر لے جتنا مرضی بڑا نیکی دا کام کر لے اگر او تے نبی پاک دی سنت دی مور نہیں لگی تے عمل بولو اللہ نے قبول کرنا اب بندے کہندے نے نا کہ کام تے اسی نیکی دا کر رہے ہیں کام تے تانوں کی تکلیف ہو رہی ہے کام تے اسی نیکی دا کر رہے ہیں انہوں اے مثال دینی ہے کہ اللہ دے گھر بیت اللہ دا بھی بندہ طواف کر کے آ جائے نا وہ بھی نبی پاک دے طریقے دے مطابق نہیں ہوئے گا تے اللہ نے بولو وہ بھی قبول کرنا آؤ لوگو ذرا توجہ میری طرف رکھی آجے تھوڑی بیس کھولے نبی پاک علیہ السلام دے محبت کرنے والے آمینہ دے لال پیار کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اللہ دی ذات نال شرک نہیں کرنا بدعت نہیں کرنی دین اندر نواں کام نہیں کرنا ہن ذرا مسلمانوں تیسرا گناہ سنیا جے حدیث نبی پاک علیہ السلام دی آکن و منان و مکذب بالقدر میرے سونے نبی دا فرمان نے نبی پاک علیہ السلام نے فرمایا تیسرا گناہ جڑا بندہ نیکی کر کے احسان کر کے تے بعد اندر اداتا نہ مارے گا او جوانوں توجہ میری طرف رکھی آجے اسی دنیا دے اندر اسے بندے دے کام اس واسطے آنے ہیں او دی ہیلپ اس واسطے کرنے ہیں توجہ میری طرف رکھی آجے کل نو اے بندہ میرے کام آئے گا کل نو اے بندہ میرا کہنا منے گا میری گل دا ادب کرے گا تے کل نو اس بندے نے دا کہنا نہ منیا اے دی گل دا ادب نہ کیتا اے فوراً اپنی نیکی دا انہوں تانا ماردا ہے جو فلاں مشکل اندر سے میں تیری مدد کیتی میں تیرا خیال کیتا آج تو میری گل نہیں مندا پیا او نا جوانوں اگر مسلمانوں کسے بندے دے نال نیکی کرو ایک میٹھے بات کرنا چاہنا بندے آواز سے نیکیاں نہ کرے اگر نیکی سونے رب واس سے کرے
کریا کر کدے بندیاں کولو بھی نیکیاں دا صلہ ملیا ہے توجہ میری طرف رکھی آجے کسے بندے نال نیکی کر دے او پویں تیرے سامنے اکھاں کڈے پویں تیری گل دا ادب نہ کرے انہوں اپنی نیکی دا تانا نہیں مارنا اپنے احسان دا تانا نہیں مارنا اگر اپنی نیکی دا تانا مارے گا میرے سونے نبی نے فرمایا نہ اللہ تیری نفلی عبادت قبول کرے گا تے نہ اللہ تیری فرضی عبادت قبول کرے گا مسلمانوں چوتھا گناہ سنے آجے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دا فرمانے میرے سونے نبی نے فرمائے جڑا بندہ ماپیاں دا نافرمانے ماپیاں دا نافرمانے اللہ دے نبی فرمان دے نے نہ اللہ دی نفلی عبادت قبول کر دے تے نہ اللہ دی فرضی عبادت قبول کر دے اس واسطے اگر ماپے زندہ نے تے ادب کریا کر احترام کریا کر اپنے ماپیاں دے سامنے اونچا نہ بولیا کر اپنے ماپیاں دے سامنے بدتمیزی نہ کریا کر گالا نہ کڈیا کر ادب نہ ریا کر احترام نہ ریا کر کیونکہ جڑا بندہ ماپیاں دیاں گلاں برداشت نہیں نہ کردا انہوں پھر لوکاں دیاں گلاں سننیاں پیندیاں نے جڑا ماپیاں دے تانے برداشت نہیں نہ کردا انہوں پھر لوکاں دے تانے سننے پیندے نے تے جڑا ماپیاں دیاں جھڑکاں سن کے برداشت کر لیندے انہوں پھر لوکاں دیاں گلاں نہیں سننیاں پیندیاں لوکاں دے تانے نہیں سننے پیندے توجہ میری طرف رکھی آجے دھیان کرے آجے اللہ بھی اس بات دا اعلان فرما رہے آدھے اللہ فرمان دے رہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا اللہ رب العالمین نے وصیت فرمائی ہے اے میرے پیارے بندے اپنے باپ دا بھی ادب کرنے تے اپنی امی جان دا بھی احترام کرنا ہے اپنے باپ دا بھی ادب کرنا ہے اپنی امی جان دا بھی احترام کرنا ہے اپنے باپ دے سامنے بھی اچھا نہیں بولنا تے اپنی امی جان دے سامنے بھی اچھا نہیں بولنا توجہ میری طرف رکھی آدے 4 گناہ ہو گئے ہن ذرا 5واں گناہ سنے آدے حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سونے نبی نے فرمائے جڑا بندہ تقدیر دا منکر ہے اللہ دے فیصلیاں دا منکر ہے توجہ کرے آجے وَمُقَذِّبُ بِالْقَدْرِ کوئی پریشانی آ گئی کوئی دکھ آ گیا کوئی اللہ والا کہندا یار پریشان نہ ہو قسمت وچ انج لکھیا سی انج ہونا سی اگو بندہ کہندے میرا او بھی نقصان ہو گیا میرا او بھی نقصان ہو گیا یہ سارا نقصان میرے مقدر وچ ہی لکھیا ہے اللہ نو ہور کوئی بندہ نظر نہیں آیا نانا جوانوں تے بزرگوں اللہ جتھے بھی رکھے جس حالت اندر رکھے اللہ تے راضی رہنا چاہیے اللہ دی رضا تے خوش رہنا چاہیے توجہ میری طرف رکھی آجے روایت صحیح البخاری دے اندر میرے سونے نبی نے فرمایا من یرید اللہ بہ خیرا یوسف منہ جس بندے نا اللہ پلائی دا ارادہ کر دے اللہ اس بندے نو دکھاں دے اندر مبتلا کر دیندا ہے اللہ نو پریشانیاں اندر مبتلا کر دیندا ہے کدے کوئی پریشانی توجہ میری طرف رکھی آجے دھیان میری طرف رکھی آجے سونے نبی دی حدیث ہے اللہ نو مشکلات اندر مبتلا کر دیندا ہے ہن تسی کہو گے کریسا بڑی عجیب گل کر دے پئے ہو جدے نال رب پلائی دا ارادہ کرے انہوں دکھاں چو کڈے عقل اے کہندی اللہ نو پریشانیاں چو کڈے تے تسی کہہ رہے ہو اللہ نو پریشانیاں در مبتلا کر دیندا ہے ہاں جوانو اللہ نو دکھاں دے اندر مبتلا کر دیندا ہے اگلی گل جدو بندہ انہاں دکھاں دے آ جان دے بعد اللہ دا گلا تے شکوا نہیں نہ کردا اللہ انہیں راضی ہوندے نے اللہ اس بندے واسطے اپنی جنت دے رستے آسان کر دیندے نے اللہ اپنی جنت دے رستے آسان کر دیندے نے اس واسطے کوئی پریشانی آ جاوے کسے مسئلے دی وجہ تو دل غم زدہ ہو جاوے دل پریشان ہو جاوے تے دل نو پریشان نہیں کرنا چاہیے کیونکہ اللہ دے ہر فیصلے اندر اللہ دے ہر معاملے اندر بہتری ہویا کر دیئے اللہ دے ہر فیصلے اندر بہتری ہویا کر دیئے توجہ میری طرف رکھی آجے جنہ بندہ رب دے قریب ہوندا ہے انہاں بہتا اللہ اپنے بندے نو
नू आज़मांदा है। अपने रब दे बारे मनफी ना सोचिया कर बल्कि मुस्बत सोचिया कर। ये सोचिया कर शायद मैं रब नू ज़्यादा प्यारा होवां। अल्लाह बार बार मेरी आज़माइश कर रहा है, शायद मैं रब दे ज़्यादा करीबी होवां। अल्लाह बार बार मैनू आज़मा रहा है। अल्लाह दे नबी हर वक्त ही सहाबा नू कहंदे सन, है मेरे प्यारे सहाबा, अल्लाह दी रज़ा ते राज़ी रहा जे, अल्लाह दा गिला ते शिकवा ना करया जे। रब जिथे भी रखे ए होई आखना है, अल्लाह मैं तेरे ते राज़ी हां, अल्लाह मैं तेरे ते राज़ी हां, अल्लाह मैं तेरे ते राज़ी हां। इमाम बाकर रहमतुल्लाह अलैह मैनू बड़ी प्यारी गल याद आई है। इमाम बाकर रहमतुल्लाह अलैह हर वक्त ही कहंदे सन, अल्लाह मैं तेरे ते राज़ी हां। अगर खाना खांदे सन, अल्लाह मैं तेरे ते राज़ी हां। आराम कर दे सन, अल्लाह मैं तेरे ते राज़ी हां। रात नूं करवट बदल दे सन, अल्लाह मैं तेरे ते राज़ी हां। ते पुछण वालियां ने पुछिया, सवाल करन वालियां ने सवाल कीता, इमाम बाकर जी इको गल कहंदे रहिंदे हो, अल्लाह मैं तेरे ते राज़ी हां, वजह की है? ते इमाम बाकर ने बड़ी वड्डी गल समझाई है। सुनिया जे गल, इमाम बाकर रहमतुल्लाह अलैह फरमाते ने, मैं एक बारी कहना अल्लाह मैं तेरे ते राज़ी हां, मैं दो बारी कहना अल्लाह मैं तेरे ते राज़ी हां, मैं तीन बारी कहना अल्लाह मैं तेरे ते राज़ी हां, मैं 10 बारी कहना अल्लाह मैं तेरे ते राज़ी हां, मैं 20 बारी कहना अल्लाह मैं तेरे ते राज़ी हां। अगर एक बारी रब नूं तरस आ गया, अल्लाह ने मोड़ के कह छड़िया, ओ इमाम बाकर इको ही गल कहना रहना है, मैं तेरे ते राज़ी हम। जा मैं अल्लाह इन्ना खुश होया वा, मैं रब भी ऐलान कर रहा वा, मैं भी तेरे ते राज़ी हो गया वा। रब ने एक गल कह छड़ी, मेरा ते काम ही बन जाएगा, मेरा ते काम ही बन जाएगा। इस वास्ते हर वक्त इको ही जुमला बोलदा रहा कर, अल्लाह मैं तेरे ते राज़ी हां। जिथे भी रखे, जिस हाल अंदर भी रखे, अल्लाह मैं तेरे ते। फिर बोलो, अज कारी इमरान साहब नूं भी यह गल कहनी चाहिए कि अल्लाह मैं तेरे ते राज़ी। क्यों जी, कहोगे ना इंशाअल्लाह? तुसीं भी कहोगे ना इंशाअल्लाह? थोड़े बंदे आउण प्रोग्राम ते परेशान नहीं होना चाहिए, कहना चाहिए अल्लाह सी तेरे ते राज़ी हां। शायद इहदे अंदर ज़्यादा बेहतरी होवे। तवज्जो करिया जे, हर मामले अंदर बेहतरी हुंदी है। यकीन करिया जे, जदों बंदा इस गल ते यकीन कर लैंदा ना कि अल्लाह दे हर मामले अंदर बेहतरी हुंदी है, ते अल्लाह अपने बंदे दी कांड नहीं लगन दिंदा। अल्लाह दे हुजूर दुआ है, अल्लाह अमल दी तौफीक नसीब फरमाए, अल्लाह साड़ी दुनिया भी सोहनी कर दे, अल्लाह आखरत भी सोहनी कर दे। फिर क्या दुआ में इत्थे अल्लाह दा घर बनदा पिया, अल्लाह सानू इस मस्जिद और मदरसे नू दुआवां अंदर और हर मौके ते वफावां अंदर अल्लाह याद रखण दी तौफीक नसीब कर दे। फिर क्या दुआ में इंशाअल्लाह मुआमर बनोगे ना, इत्थे दुआवां करोगे ना। अगर तुसी पैसे नहीं ना दे सकते तो कम अज़ कम दुआ ज़रूर करते रहा जे, करोगे ना इंशाअल्लाह, दुआ ज़रूर करते रहा जे। अल्लाह ताला इस मस्जिद मदरसे नूं जल्दी जल्दी पाया तकमील तक पहुँचा दे, तो इत्थे दीन दा काम शुरू हो जाए। इंशाअल्लाह दुआ करोगे ना तो रब दा घर बन जाएगा, तो इत्थे दीन दा काम होएगा, तो इंशाअल्लाह तुहाड़ी दुआ कीती भी तुहाडे काम आएगी। इस मरकज़ नूं अल्लाह तुहाडे वास्ते सदका जारिया बना छड़ेगा। अल्लाह अमल दी तौफीक नसीब कर दे। आखिर ते 2-3 शेर बैतुल्ला दी अज़मत ते मैं तुहानूं सुणावां, ते उस बाद आपां दुआ कराइए। थक तां नहीं गए? बोलो हुण चौल कोलों दी नांगे ने, थकना तो चाहिए नहीं बिल्कुल। कहो सुभान अल्लाह साहब। अल्लाह मोदत गुजरिया सिख दियां नो, हो जोगी सांग बनाण नू जी करदा, तेरे दर दे दवाले नसी नसी के, हो मौला फेरियां पाण नू जी करदा। जिन्हां दा फेरियां पाण नू दिल करदा कवे सुभान अल्लाह, ते जिदा इत्थे गेड़े कड्ढण नू दिल करदा है ना, वो भावें ना कवे, ते जिदा बैतुल्ला अंदर गेड़े कड्ढण नू दिल कर रहा है ना, वो मोहब्बत ना कवेगा सुभान अल्लाह। अल्लाह मोदत गुजरिया सिख दियां नो, हो जोगी सांग बनाण नू जी करदा, तेरे दर दे दवाले नसी नसी के, हो मौला फेरियां पाण नू जी करदा। ओ तेरा दर वेखां, तेरा दर वेखां,
वेखां तेरे दर विच रख रख सर वेखां जिथे एक नमाज दी लख बनदी उथे उमरां लगाण नूं जी करदा उथे उमरां लगाण नूं जी करदा रो रो के मनाण नूं जी करदा रो रो के मनाण नूं जी करदा ते बाबा शमशान पता की कहंदा है ओ कई पाप कमा बैठा हज करके शर्मिंदा मंदड़े चज करके कई पाप कमा बैठा हज करके शर्मिंदा मंदड़े चज करके पल्ला चुक के काबे दे सीने तो ओ सीना नाल लगाण नूं जी करदा ओ पल्ला चुक के काबे दे सीने तो ओ सीना नाल लगाण नूं जी करदा रो रो के मनाण नूं जी करदा जदों फारग हो जा हज करके कर लवां तवाफ विजी बार के कर लवां तवाफ विजी बार के फिर पावे पैदल जाना पवे रोजे ते जान नूं जी करदा रो रो के मनाण नूं जी करदा अल्लाह सच्चिया सुन फरियाद मेरी कर पूरी आस मुराद मेरी अल्लाह सच्चिया सुन फरियाद मेरी कर पूरी आस मुराद मेरी कर पूरी आस मुराद मेरी तेरे पाक नबी तो मैं सदके जा बस सदके जान नूं जी करदा ओ तेरे पाक नबी तो मैं सदके जा बस सदके जान नूं जी करदा रो रो के मनाण नूं जी करदा रो रो के मनाण नूं जी करदा ओ जिथे लेटिया अल्लाह तेरा नबी अबू बकर उमर उस्मान अली जिथे लेटिया अल्लाह तेरा नबी अबू बकर उमर उस्मान अली जिथे माया सभी असहाब सभी उथे मार खप जान नूं जी करदा रो रो के मनाण नूं जी करदा अल्लाह मौत ते गुजरिया सिकदियां नो ओ जोगी सांग बनाण नूं जी करदा तेरे घर दे दवाले नस नस के ओ मौला फेरियां पाण नूं जी करदा अल्लाह सानू सारिਆਂ ਨੂੰ बैतुल्लाह दी हाज़री नसीब फरमाए।